نہیں، جیہڑے روکے چڑھ گیا نا اتے، اکو وار دے وچ ہی کم پورا کر جے دا۔ آئے اوئے، آئے۔ اوئے ہوئے۔ ہویا ایسے طرح وئی سویرے نا اوہ دسیا جے منجی نال۔ منجی لگا واں چک کے پراں کرن۔ اچھا۔ تے اوہ منجی چک کے انج پراں کیتی اے تے لک دی پیڑ نہ نکل آئی۔ تے پیڑ انج دی نکلی اے بئی ہلیا ہی نہیں جاندا پیا۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ اونج ہجے عمر تے نہیں تے میاں صاحب اونج آکھے آ جدوں لکوں پیڑ نکلے نا۔ اوئے ہوئے۔ کی آکھیا نے بھلا؟ اوہناں آکھیا، ایہہ اندروں ہی تے گل گئی مک۔ لوکی آکھن چک چک تے اندروں ہی گئی گل مک۔ اصل گل محمد بخشا اندروں گئی اے مک۔ اونج اک گل ہے، ایہہ احمد گھمن صاحب جیہڑے لتاڑدے نیں نا پئے، ایہہ پتہ نہیں کوئی پوری ونڈ نال لتاڑدے نیں پئے۔ احمد، ایہہ کتھوں جاچ سکھی یار؟ دادے اپنے نوں کٹدے ہون گے۔ ہیں؟ دادے اپنے نوں لتاڑدے۔ پکی گل اے، دادے نوں لتاڑدیاں لتاڑدیاں نا جاچ آ گئی جنے نوں۔ ہاں۔ واہ یار واہ۔ ایہہ انج ٹکور پئی ہوندی اے گھمن صاحب۔ بڑی ہے۔ کیا بات ہے بھائی، کیا بات۔ واہ واہ یار۔ ایہہ تہاڈی درد وی جاندی رہے گی ہن۔ ہیں؟ درد جاندی رہے گی۔ درد جاندی رہے گی، انشاءاللہ۔ ویسے تساں جانا نہیں تے اک دو واری ایہہ چڑھے گا نا اتے۔ ہیں؟ آہو۔ انج تاڑے گا نا تے فیر۔ نہیں، جیہڑے روکے چڑھ گیا نا اتے، اکو وار دے وچ ہی کم پورا کر جے دا۔ نہیں، ایسے مورے چوں ہی ہو جانا۔ آہو۔ اوہ پیر ہی ایڈا بنا کے رکھدا پیا اوس تھاں وی جتھے انج پوری ٹکور ہوندی اے پئی تے اثر کردی اے پئی محمد احمد دی جیہڑی ایہہ لتاڑنی اے نا۔ واہ یار۔ تہاڈے نال وی کدی انج دا واقعہ پیش آیا، اوہ جیہڑی اگے پنڈ والی گل پئے سناندے سو؟ ہاں، میرے نال آیا سی، تاں سنائی تے ہے سی گل، پر گائیں چکن لگا، دوجا جنا میرے تے نالی ساری سٹ چھڑی۔ اچھا۔ اوہ بھار میرے تے پیا۔ اچھا۔ تھلیوں سی تھاں جیہڑا سی اوہ نیواں سی۔ نہیں، نیواں بے بہا سی تے بنا جیہڑا سی اوہ سیم دا کھادا ہویا سی۔ اچھا۔ اوہدے کنارے تے پیر آیا تھلے، اوہ میرے لک تے کڑاکا نکل گیا۔ اوئے ہوئے ہوئے، اچھا۔ اوہ میرے کول ہلیا جلیا نہ جائے، میں ہولی ہولی ہمت نال کر کے بڑا دل ڈاڈھا تے پڑی تے چڑھ گیا۔ اچھا۔ اودھروں موٹر سائیکل والے دو آؤندے سن۔ اچھا۔ بچے۔ اچھا۔ اوہ کوئی ہے 12، 13، 14 سال۔ اچھا۔ اوہ میں آکھیا، "تسیں موٹر سائیکل کھلارو۔" اچھا۔ اوہ آہندے، "دادا جی کیوں؟" میں کہیا، "تسیں کھلار، تسیں تے ایتھے آؤ، میں لما پینا، میرے اتے چڑھ جاؤ۔" اچھا۔ چڑھ جاؤ اتے۔ اوہناں دوواں بندیاں مینوں چڑھے۔ اچھا۔ اوہناں مینوں لتاڑیا چنگا ٹکا کے۔ اچھا۔ تے مینوں نا پسینہ آ گیا اوہدے لتاڑن نال۔ اچھا۔ تے کوئی نا میرا ساہ نکل پیا۔ ہاں، ہاں۔ تے میرے کول 125 ہونڈا سی، میں اوہدے تے بہہ کے فیر آیا، نہیں تے میرے کول ہتھ نہیں سی اوہنوں لایا جاندا۔ جی، جی، جی۔ احمد، اوئے احمد، پتر تھوڑا جیہا اتاں۔ اگے جا تاں ہن تک۔ ایہہ ہور اتاں، ایہہ ایتھے اک نا جھٹک لتاڑے نا تے مینوں لگدا ہے کہ میں ول ہو جاندا۔ انشاءاللہ۔ انشاءاللہ۔